بندے بھی تواڈے ورگ لا لے. اس واسطے کوئی تسی بھی عقل تو کم لے لو اور اپنے کوئی وسن دا کوئی عزت نال دنیا تے رہن دا تے کوئی مستقبل دے اندر زندہ رہن دا پروگرام کوئی تسی بھی بڑا چھڈو. اس بکری یار اپنے خلاف ہتھیار آپ نہ مہیا کردے چلے جاؤ. مسجد کے اندر نعرہ حیدری یا علی لگانا صحیح ہے یا نہیں؟ کیونکہ اس میں مشابہت ہے شیعوں کے ساتھ. من تشبہ بقوم فہو منہم، اور اعلی حضرت کے نزدیک شیعہ کے کفر میں شک کرنے والا بھی کافر ہے. اعلی حضرت کے نزدیک شیعہ دے کفر شک کرنے والا بے شک کافر ہے، لیکن حضرت علی دی گستاخی کرن والا بھی اعلی حضرت کے نزدیک بے شک کافر ہے. تے تساں لوکاں دے نزدیک حضرت علی ظالم قاتل 60,000 دے قاتل تے تہاڈا فتوی ہے وے جڑا ایک دا قاتل ہے او دوزخ چ نکل نہیں سکدا تے جڑا 60,000 دا قاتل ہے او کیویں دوزخ چ بچ کے نکل سکدا؟ مڑ تسی اعلی حضرت دے فتوی دی روح نال کیوں کافر نہیں؟ نعرہ حیدری اس واسطے لایا جاندا ہے کہ حضرت علی دے دوویں گھر دشمن ہیں. جڑے محبت وچ ہاتھ تو ودھاندے پین او بھی دشمن ہیں تے جڑے بغض وچ سڑدے تے بجدے حضرت علی دی نا تو او بھی دشمن ہیں. تو سنی اس واسطے اپنی محبت تے عقیدت کا اظہار کر دین تاکہ حضرت علی دی شان ظاہر ہوے تے دعا گھراں دی طرف جڑا حضرت علی پاک نو دکھ پہنچ رہا ہے او دے بدلے چ اسی حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ نو خوشی دا سامان مہیا کریے تاکہ آپ دی ساڈے اوتے نگاہ کرم ہو جائے. تو اہل سنت والجماعت دا یہ عقیدہ ہے کہ اہل بیت کرام دی محبت ایک جان ایمان ہے، روح ایمان ہے. تو جڑا حضرت علی پاک دی گستاخی اور بے ادبی کردا ہے وہ دائرہ اسلام تو باہر ہے. سب تو پہلے انہاں لوکاں نے حضرت علی دے اوتے کافر دا فتوی لایا. یہ ایڈے بے ایمان ہیں کہ جڑا سرچشمہ ولایت ہے اور اج بھی تے قیامت تک بھی جو بندہ بھی ولی بن رہا ہے ان ولایت کی مل رہی ہے تو مولا علی دے ہتھوں مل رہی ہے. عطا تے اللہ دیے لیکن ہتھوں مولا علی دے یہ ولایت مل دی ہے کہ مہر تصدیق او دتے مولا علی دی ہوندی ہے. لیکن انہاں نے مولا علی دے کفر دا فتوی لایا. کیوں؟ تسی سالسی فیصلہ قبول کیتے اور جڑا غیر اللہ دا حکم مننے وہ کافر ہوندا ہے لہذا تسی کافر ہو گئے. مولا علی فرمایا بے وقوفو قرآن وچ موجود ہے فبعثوا حکما من اہلہ و حکما من اہلہا. ایک سالس مرد آلو بھیجو ایک سالس عورت آلو بھیجو او انہاں دا تصفیہ کرا دین. جتھے میاں بیوی دا جھگڑا ہوے تو سالسی فیصلہ جائز ہے تے جتھے ہزاراں عورتاں دے بیوہ ہون دا تے لکھاں بچیاں دے یتیم ہون دا معاملہ ہے اوتھے سالسی فیصلہ نہیں جائز ہو سکدا. بہرحال اے او ظالم ہیں جنہاں نے سب تو پہلے حضرت مولا علی دی ذات پاک دوتے کفر دا فتوی لایا. تو اگر اعلی حضرت نے شیعہ نو کافر آکھیا ہے تو اعلی حضرت کے نزدیک اہل بیت دے گستاخ بھی کافر ہیں بے ایمان ہیں. لعنت اللہ علیکم دشمنان اہل بیت بھی اعلی حضرت کا فتوی ہے. اس واسطے مولا علی دی محبت ضروری اور حق چار یار دے باوجود حضرت علی دے بارے اس یہ کیوں کہنے ہیں کہ انہاں دا دشمن ہے ایک ایک گھر. اہل بیت دے دشمن خارجی ہو گئے اور صحابہ دے دشمن رافضی ہو گئے لیکن حضرت علی پاک دی دشمنی تو طرفہ ہو گئی. جنہاں محبت وچ وتا چھڈیا ہے خدا بنا دیتا ہے یا خلیفہ بلا فصل بنا دیتا ہے وہ بھی حد تو تجاوز کرنے والے کیونکہ مولا علی دا فرمان ہے من لم یقل انی رابع الخلفاء فعلیہ لعنت اللہ. جڑا مینوں چوتھا خلیفہ نہیں تسلیم کردا او تے اللہ دی لعنت ہوے. تو جنہاں پہلا منے ہے یا خدا منے ہے یا نبی منے ہے انہاں حد تو ودھایا انہاں بھی دکھ دیتا تے جنہاں کفر دے فتوی لائے انہاں بھی دکھ دیتا. اس واسطے اسی حضرت علی پاک نال زیادہ ہمدردی زیادہ خلوص دا مظاہرہ کردے یا علی دا نعرہ لانے تے اللہ اپنے پیاریاں دا ذکر آپ کرویندے اور جتھے ذکر ہوے اوتھے اودیاں رحمتاں دا نزول ہوندا ہے. ان دا ذکر صالحین تتنزل الرحمت. جتھے رب دے نیک لوکاں دا ذکر ہوے اوتھے رب رحمت دی بارش کر دے رب رحمت دی بارش نازل کر دے. تو پھر حضرت علی چھڑے نیک نہیں بلکہ نیک بناون والے تے نیکاں دے سردار ہیں. لہذا جتھے آپ کا ذکر ہو سی اتھے رب دی رحمت نازل ہو سی. تے کیا مسیتاں وچ رب دی رحمت نہیں نازل ہونی چاہیے؟ رب دے پیاریاں دا ذکر نہیں کرنا چاہیے تاکہ رحمت نازل نہ ہو. اللہ سرکار
رسولوں سے عہد لیا کہ میرے نبی پر ایمان لانا اور مدد کرنا. ایمان تو معراج کی رات لے آئے, امداد کیسی کی ہے, یعنی کس طرح کی ہے؟ تو نبی کریم علیہ الصلوۃ والتسلیم دی امداد بھی کیتی ہے. حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے آ کے نبی پاک دی شریعت کی خدمت کرنی ہے, کوئی نہ کرنی ہے نا. دجال نو قتل کرنا ہے, نبی پاک دی شریعت نافذ کرنی ہے. جتنے دی حضرت بادی جیندے راہ سے انہاں دا ساتھ دیتی رکھ سن, معاونت کر سن, انہاں تو بعد عالم اسلام دی قیادت آپ سنبھال سن اور نبی پاک دے دین دی تبلیغ کر سن. تو مدد ہوئی کہ کوئی نہ. تے موسیٰ علیہ الصلوۃ والسلام نے مدد کیویں کیتی؟ 50 نمازاں دیاں 5 کروائیاں بار بار عرضاں کر کے. یہ مدد تہاڈی ہوئی کہ کائے؟ جے 50 ہوندیاں تے کدو کہ تھک کے فارغ ہو گئے, مسیتاں چھوڑ گئے ہو. وہ یہ جڑے اج وچ بندے وچ نظر آ جاندے ہو تے موسیٰ علیہ السلام دی مہربانی ہے کہ انہاں 50 دیاں 5 کرا چھڑیاں تے تسی اج تک مسیت تے آوڑ دیو. تو پھر انہاں بھی مدد کیتی ہے کوئی نہ. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے آکھیا, محبوب کریم اپنی امت نو دسیا ہے کہ جنت انجے سمجھو جے خالی میدان ہے تے ایتھے جڑے باغ بوٹے لگنے او تہاڈی طرفوں لگنے تے اللہ دا ذکر کرسو, سبحان اللہ پڑھسو, الحمدللہ پڑھسو, لا الہ الا اللہ پڑھسو تے تہاڈے واسطے بوٹے لگدے چلے جاسن. ایتھوں دے سارے باغ تہاڈے ذکر دی مرہون منت ہیں, لہذا ذکر کردے رہو تاکہ زیادہ تو زیادہ باغ وسیع تہاڈے ہو جا. تو اے تبلیغ کرنا, اے احکام پہنچانا, اے سنے گھلنا, یہ بھی تو ایک مدد ہی ہے نا. تو اس طرح ہر پیغمبر نے اپنی اپنی شان دے لائق نبی پاک دے دین دی مدد فرمائی. جو اذان نبی کریم علیہ السلام کے زمانہ میں حضور کی موجودگی میں حضرت بلال نے دی تھی, اس اذان کی ابتدا اور انتہا کہاں ہوئی؟ صلاۃ و سلام کے بغیر اذان مکمل ہو جاتی ہے یا نہیں؟ تو ہم یہ کیا دسیا ہے بھی صلاۃ و سلام اذان دا جز ہے. صلاۃ و سلام تو بغیر اذان مکمل ہے. سوال یہ کہ اگے پیچھے درود پڑھنا جائز ہے یا ناجائز ہے؟ سوال صرف اے ہے. اذان تو اگے پیچھے کوئی درود پڑھ لوے, کوئی اور ذکر کر لوے, جائز ہے یا جائز نہیں؟ اذان تو مکمل ہے, وہ دے کلمات تو معین ہیں, اللہ اکبر تو شروع ہے, لا الہ الا اللہ تو مکہ ہے. لیکن یہ نال کچھ پڑھنا جائز ہے یا جائز نہیں؟ نبی کریم علیہ الصلوۃ والتسلیم کا فرمان ہے, اذان ہو جاوے تو کی کرو, ثم صلو علیہ فانہ من صلی علیہ واحدۃ صلی اللہ علیہ بہا عشرا. اذان تو بعد میرے اوپر درود بھیجو, ایک بار تسی درود بھیجیا تو رب میرا دا درود تواڈے اوپر بھیج. اے جتنا گڑ اتنا میٹھا, جتنے رب دے درود رب دی رحمتاں وصول کرنیاں نے او مڑ تواڈی اپنی مرضی. 2 واری پڑھو, 3 واری پڑھو, 10 واری پڑھو, 100 واری پڑھو, ایک ایک دے بدلے دا وصول کیتی جاؤ, میرا رب تواڈے اوپر درود بھیج. یہ نبی کریم علیہ السلام کیوں فرمایا بھی ایک واری تسی پڑھ سو تے 10 واری اللہ پڑھ سی؟ ترغیب دیتی کہ جتنی رحمت لٹنی نے لٹی جاؤ, ایک ایک دے بدلے دا ملدے جا سن. تو مطلب یہ نبی پاک دسیا بھی درود پڑھیا اللہ بھی خوش ہوندا ہے اور رحمتاں بھیجدا ہے. تے میں بھی خوش ہاں, اس واسطے تانوں دسدا پیا جے رحمتاں لٹو. تے جس کام تے اللہ بھی خوش ہوے تے اللہ دا رسول بھی خوش ہوے, پتہ لگا او کرنا عین اسلام ہے, اس تو روکنا اے شیطانی فعل ہے, او مسلماناں دا کام نہیں ہے. جے اذان تو پیچھے درود پڑھنا جائز ہے تو مڑ پہلے ناجائز ہے. پیچھے درود پڑھے بغیر اذان مکمل ہو سکتی ہے کہیں نہ. کیوں نبی پاک آکھیا پیچھے درود پڑھو؟ پتہ لگا اذان مکمل ہے, لیکن اذان دے مکمل دین تو بعد فائدہ کی اٹھاؤ؟ رحمت لٹن دا ویلا ہے, درود پڑھی آؤ, رب دے درود وصول کیتی آؤ, نبی پاک واسطے دعا مانگ کے نبی دی شفاعت دے حقدار بنتے چلے جاؤ. تے رب دی رحمت لٹن دا ویلا ہوندا ہے. حضرت ام سلمہ رضی اللہ عنہا نو نبی پاک نے دعا کیڑی سکھائی؟ شام دے ویلے کی آکھیا کرو, اللہم ھذا اقبال لیلے کا و ادبار نہارے کا و اسوات تو دعاتے کا فاغفر لی مغفرۃ من عندک. خدایا تیری رات آ رہی ہے, تیرا دن جا رہا ہے, تیری قدرت کا عظیم نمونہ سامنے آ رہا ہے, اور تیری اذانہ دین والے تیرے نام نو فضاواں وچ بلند کرن والے ہن او بلند کر رہے ہیں تیرے نام نو, تے اے تیری عظمت تے ظہور دا ویلا ہے, تو مڑ میرے اوتے بھی یہ کرم کر دے کہ مینوں بخش دے. تو لہذا اے ویلا ہے اللہ رب العزت کی رحمتاں دے لٹن دا. سرکار فرماندے
بانگ تے تکبیر دے درمیان جڑی دعا منگی جاوے وہ ضرور قبول ہو جاندی ہے۔ اس واسطے سرکار نے رہنمائی فرمائی ہے کہ درود پڑھیا کرو۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ صبح دی اذان اچے کوٹھے تے دیندے آن، مسجد پاک دے نال آئی، پاؤ پھٹن تو پہلے اتنے آ کے بہ ویندے آن، تے جس لے پاؤ پھٹدی آئی اس لیے پہلو کیا دھیان اللہم انی احمدک واستعینک علی قریش ان یقیموا دینک، اے اللہ میں تیری حمد ادا کردا تے تیرے تو دعا کردا کہ قریش نو ہدایت دے، او اسلام دے تابع ہون، نبی پاک دے غلام بنن، تے کیوں اے دعا کردا جو انہاں دے ذریعے پھر اسلام ترقی کرے، او تیرے اسلام دی خدمت کرے، اونوں چار چاند لاون، او دا پرچم مشرق تو مغرب تک لہراون۔ ہر آزان صبح دی تو پہلے حضرت بلال اللہ دی حمد بھی کر دیا، قریش دی ہدایت دی دعا بھی کر دیا، انہاں دے ذریعے اسلام دی ترقی دی دعا بھی کر دیا۔ میں پوچھتا ہوں بھئی جی اے دعا نہ کر دے، حمد نہ کر دے، اذان مکمل آئی کہ کائیں؟ لیکن اے دے باوجود انہاں پہلو لفظ پڑھیں تو پتہ لگا اذان مکمل ہے، اللہ اکبر تو شروع ہو کے لا الہ الا اللہ تے مک جاندی ہے، مگر پچھو درود پڑھن دا نبی پاک حکم دیتا ہے کہ حضرت بلال نبی پاک دے سامنے ایک اس شہر دے اندر ہزارہ صحابہ موجود ہیں، مہاجرین موجود ہیں، انصار موجود ہیں، انہاں دی موجودگی وچ اور نبی پاک کی ذات موجود ہے، آپ دی موجودگی وچ یہ لفظ بتا رہے ہیں اور ہر کوئی سن رہے ہے، اسے اعتراض نہیں کیتا کہ اذان تے مکمل ہے، اسی اضافہ کیوں کیتی کھلوتے ہو؟ ہر ایک نو پتہ ہے کہ اذان دے لفظ تے اوے ہیں، مگر برکت دے طور تے پہلے اور لفظ بتا لینا جائز ہے، تے جی الحمد دے لفظ بتانا جائز ہے، قریش دی ہدایت دی دعا دے لفظ بتانا جائز ہے، انہاں دے ذریعے اسلام دی ترقی دے دعا دے لفظ بتانا جائز ہے، اور درود مصطفیٰ بتانا کیوں نہ جائز؟ فقہائے کرام فرماتے ہیں 7 جگہ اتے درود پڑھن مکروہ ہے، اگے پیچھے ہر جگہ اتے مستحب ہے۔ دور مختار اٹھا کے دیکھو، شامی اٹھا کے دیکھو، پیشاب کر دیاں، استنجا کر دیاں، جمع کر دیاں، اباسی آوے، تعجب دا حال درپیش ہوئے، حیرانگی آلہ، سودا بیچنا ہوئے یا زوا دا ویلا ہوئے، انہاں جگہ اتے مکروہ ہے درود پڑھنا، باقی ہر جگہ اتے مستحب ہے۔ اور اذان تو پہلے دی جگہ بھی مستحب ہو گئی، پیچھے والی جگہ بھی مستحب ہو گئی، بلکہ تحتاوی الامراک الفلاح وغیرہ چ موجود ہے کہ تکبیر دے اگے پیچھے بھی درود پڑھنا مستحب ہے، تے اذان نو چھڑا روندے ودن نا، وہ کہندے ہیں تکبیر دے اگے پیچھے درود پڑھنا بھی مستحب ہے۔ ان یار اذان ہوندی پئی ہوے تے وچکار درود پڑھو، صلی اللہ علیہ یا رسول اللہ، انگوٹھے چم کے عقیدے بھی لاؤ تے کی پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ، مؤذن دل وچ پڑھ لوے کیونکہ اذان جاری رکھ رہے، اور جڑے سنن والے ہیں او اشہد ان محمد رسول اللہ بھی پڑھ لیں، نال انگوٹھے چم کے عقیدے بھی رکھ لیں، اور صلی اللہ علیہ یا رسول اللہ بھی پڑھیں تے قرۃ عینی بے یا رسول اللہ بھی پڑھیں۔ یہ مستحب ہے، حتیٰ کہ ساڈے فقہ دیاں کتاباں دے نال نال مولوی عبدالستار توسوی دے استاد عبد الشکور لکھنوی دی کتاب علم الفقہ وچ بھی موجود ہے کہ آزان دے دوران اشہد ان محمد رسول اللہ پڑھن ویلے انگوٹھے چم کے اکھاں تے لانا تے اے درود پڑھنا صلی اللہ علیہ یا رسول اللہ اور قرۃ عینی بے یا رسول اللہ مستحب ہے۔ مولوی عبدالستار چیلنج کردا ہے، مولوی عبدالستار چیلنج کردا ہے، میں لکھنؤ پھریا، میں دلی پھریا، میں کلکتے پھریا، میں عراق ایران پھریا، کدائیں درود کوئی نہیں، جنہیں وہ پیو دی کتاب چ کھایا گیا، وہ آخیا نہیں میرا مطلب ہے فرض واجب نہ سمجھو، میں اتنی آخیا جائز کوئی نہیں، مڑ یہ پیترا بدل لیا۔ تمہارا لئے جھوٹے لوگ ہیں، نہ نہ کتابوں کا مطالعہ کرنا، نہ ویکھنا کہ ساڈے فقہائے کرام نے فتوی کہہ دیتے ہوئے ایویں ہی ماری رکھتے ہیں یاریاں باریاں۔ ایک گل ہور اتنے ذہن وچ رکھ لو، بعض اوقات ایک چیز جائز ہوندی ہے لیکن جدوں دی مخالفت شروع ہو جاوے پھر وہ ضروری ہو جاندی۔ مثلا ایک دور وچ معتزلیاں نے یہ فتویٰ دیتا ہے کہ تلاواں تے وضو کرنا ناجائز، اس لیے حنفی علماء سنی علماء نے فتویٰ دیتا کہ ہن تلاواں تے وضو کرنا ضروری، کیونکہ عملاں دا سی نہ کریے تے وہ فتوی لائی رکھن تے لوکاں دے ذہن وچ گل بہ ویسی واقعی تلاواں تے وضو کرنا ناجائز۔ اور خود دیوبندیاں چ یہ مسئلہ مسلم ہے، وہ کہندے نے جتھے کاں کھانا برا سمجھا جاندا ہوئے اتھے کاں کھاونا کار ثواب ہے۔ تتر کھاونے، بٹیرے کھاونے، ککڑ کھاونے، چھترے بکرے کھاونے، یہ ثواب کوئی نہیں۔
لیکن کاؤ کھاون نو جتھے برا سمجھا جاندا ہوئے اتھے کاؤ کھاونا کارے ثواب ہے. تو ساڈے نزدیک تو کاؤ خبیث ہے، پلیت ہے، نہیں کھانا چاہیے، حرام ہے، نجائز ہے. پر انہاں دے نزدیک کھائی مباح. مگر جتھے بریلوی سنی نفرت کریں آکھنے پلیت ہے، نجائز ہے، نہیں کھانا چاہیے، اتھے کھانا کا انہاں واسطے کارے ثواب ہو گیا. گل ذہن کو باندھی پئی. ہوں اسے مسئلے نو سامنے لیا کے دیکھو، درود سی پڑھنا مستحب بھائی پہلے بھی، مگر جب انہیں رکاوٹ پانی شروع کر دیتی تو مڑ ہوں واجب ہونا چاہیے کہ نہیں؟ جیڑا جائز ہوئے او دے انکار کیتیا وہ مستحب بن جاوے، جیڑا اگے ہی مستحب ہوئے او دا انکار کیتا جاوے تو مڑ تو واجب دے درجے نو پہنچیا کہ کوئی نہ. انہاں خبیثاں دی وجہ کو ساڈے اوتے آزان دے کے پیچھے درود پڑھنا واجب ہو چکا ہے. فوت شدہ اولیاء اللہ کی قبر پر جا کر ان سے حاجات پوری کروانا، مثلا کی گڑتے گن ککڑ تے دے پتر وغیرہ صحیح ہے یا نہیں؟ کیونکہ قرآن مجید میں آیا ہے لا یسمع دعاءکم، اور آگے آتا ہے جن لوگوں کو تم پکارتے ہو والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، اس کے بارے میں کہا گیا ہے. پہلا مسئلہ تو یہ کہ ساڈے وچوں کوئی ایدرا پھردا رہے، ساڈے وچوں کوئی بندہ اے نہیں آدا گن ککڑ تے دے پتر. اساں مدتاں گزاریاں سیال شریف، تدریس دا پیریڈ میرا سیال شریف دا 27 سال، 3 سال پڑھائی دا بھی ہے اتھے دا، 3 سال ہو گئے. 3 سال اساں کسے نوں نہیں سنیا جو کسے آکھیا ہوئے گن ککڑ تے دے پتر، کسے نے سنیا. تے زنانیاں کول بھی جاہل تے اجڑ قسم دیا زنانیاں کول بھی ایو سنیا. اے اللہ دے پیاریا تیرے بوئے تے آیا، ساڈی تیرے اگے تے جاوے، دعا کر دے اللہ ساڈی مشکل آسان کر. انہاں دا ایو ہی طریقہ ہوندا. اس واسطے ایک گھن ککڑ تے دے پتر اے نہ گھروں گڑیوں ہی، اے لوکاں چ کوئی کہن والا نہیں ہے. جت آستانے تے اسی بانے ہیں اسی سنیا اج تک نہیں، اے اودے لگے ہی کدی نہیں. نان کیویں پتہ لگ گیا اوتے کی عجیب گل ہے. جہے موقع تے موجود ہیں انہیں اج تک نہیں سنیا. میں مسیح بہ کے بیان کر رہا، میں کسی کو انعام نہیں لینا. اصا نہیں سنیا اج تک، اسی ہی سنیا تسی اللہ دے پیارے ہو، ساری عرض تواڈے اگے تسی دعا کرو اللہ ساری مشکل آسان کرے. تے اے اودے لگے ہی کدی نہیں، انہاں کیویں سنی گیا؟ مطلب یہ کہ آپ اپنے بارے علم غیب دا دعوی رکھ دیں، انہاں نوں گھر بیٹھے پتہ لگ گیا درباراں تے کی ہونا پیا. دوسری چیز یہ دعوی کرنا کہ قبر والے نہیں سن دے، یہ بڑی حماقت، بڑی گمراہی، بڑی بے دینی. شاہ عبد العزیز محدث دہلوی علیہ رحمت کا فتوی ہے بالفرض انکار سما اگر کفر نواشت در الہاد بودا نے او شبہ نیست. قبراں والیاں دے سنن دا انکار کرنا اول تے ہے کفر، تے جے کفر نہ بھی آکھیے تے بے دینی تے گمراہی ہونے شک ہے ہی کوئی نہ. لہذا جتنے لوگ اے عقیدہ رکھتے ہیں کہ قبراں والے نہیں سن دے، شاہ عبد العزیز علیہ رحمت دے فتوی دے مطابق اول تے کافر ہیں، تے جے کافر دا فتوی نوی دیو کوئی ڈرو چھکو تو مڑ کے آکھو اے گمراہ ہیں، اے بے دین ہیں، اے ملحد ہیں، اے زندیق ہیں جڑے قبراں والیاں دے سنن دا انکار کر دے. شاہ عبد الحق محدث دہلوی علیہ رحمت اشیاء اللوات کے اندر ارشاد فرما دیں کہ منکر نشود اورا مگر جاہل با اخبار و منکر دین. قبراں والیاں دا سننا صحیح حدیثاں نال ثابت ہے، اور جیڑا انکار کردا ہے او حدیثاں تو جاہل تے بے خبر ہے اور دین دا منکر ہے جیڑا قبراں والیاں دے سنن دا انکار کردا ہے. لہذا ثابت ہویا کہ قبراں والے سن دے اور جیڑا انکار کرے انہاں دے سنن دا او جاہل حدیثاں کولوں اور او دین دا منکر ہے، او کافر ہے، او ملحد اور او بے دین آدمی. پھر بے شمار حدیثاں اس سے موجود ہیں، اور میری ایک مستقل کتاب اس موضوع تے جلاء الصدور دا نام ہے، 472 صفحے دی کتاب ہے، اور اس مسئلے دی بھرپور تحقیق اس دے اندر. اور جتنے انہاں نے حوالے دتے کہ سن دے نہیں اور وہ کھجور دی گکڑ دے جڑا بریک پردہ ہے وہ مالک نہیں، انہاں سب آیتاں دا جواب جلاء الصدور بھی موجود ہے، اور ایک کتاب گلشن توحید و رسالت کے اندر بھی انہاں سب آیتاں دے جواب موجود ہیں. میں باقی لمبی چوڑی بحث کی بجائے صرف اتنا ہی عرض کرسا
کہ اگر قبراں والے نہیں سنتے نہیں جانتے تو مولوی اسماعیل دل بھی کہندا ہے جی میرے پیر نو چشتی سلسلے دی ولایت کتھوں ملی؟ خواجہ قطب الدین بختیار کاکی دے مزار تے گیا، اتھے مراقبے وچ بیٹھا اور روحانی طور تے التجا کیتی کہ فیض دیو، حضور خواجہ قطب الدین دی روح پاک متوجہ ہوئی، انہاں چشتی سلسلے دی خلافت دے دی۔ انہاں تو پوچھو الو دے چمو بے گکڑ دے جڑا چٹا پردہ ہے او وڈا قیمتی ہے یا ولایت دینا وڈی قیمتی چیز ہے؟ جڑے قبر وچ ہوندیاں ولایتاں دے سکدے نے او گکڑ دے جڑا بریک چٹا پردہ ہے او نہیں دے سکدے۔ مولوی سید احمد بریلوی دا بنیا حج تے گیا، مقام صرف تے پہنچے، رات ڈھل چکی ہے، ہوٹل موٹل بند ہیں، کوئی کھان پین دی شے نہ لدی تے اے آن بھوک نال اکا ترڑے ہوئے۔ اس ویلے جدو بھوک ہوئے تو دماغ ٹھیک ہو ویندا ہے، جو بخار دماغ رج ہوئے تو بخار چڑھدا ہے، فرعون بندا ہے بندہ، تے جے کر بھوک آوے تو بخار نکل ویندے پھر دماغ درست ہو ویندا ہے، چونکہ ڈاڈی بھوک لگی ہوئی ہے دماغ درست ہو چکا ہی۔ اس واسطے نبی پاک دی پاک بیوی حضرت میمونہ دا اوتھے مزار پاک آئی، اس مزار اتنے حاضر ہو کے عرض کردا ہے اما اسی آئی تواڈے پرانے ہیں، اما جی اسی آئی تواڈے پرانے ہیں۔ تو مڑ کے کیتا سر قبر دے اتنے رکھ چھڑیا، سانو تے ہاتھ لائیے تے آدھے نے یہودیاں والا کم ہے، کافر ہو گئے مشرک ہو گئے۔ تے جس لے بھوک پٹاوے آئی تے لوڑ آئی بھی کئی شے لبے دوزخ پیٹ والا پر ہووے، اس لے سری مزار پاک دے اتنے رکھ چھڑیا۔ موڑ حضرت میمونہ رضی اللہ عنہ نے کی مہربانی کی تھی، 2 گچھے انگوراں دے ہاتھ ہی پکڑا دی۔ یاد ہے بھی 2 گچھے ملے انگوراں دے تے اس موسم وچ ملے جدو انگور پورے جہان وچ لبدا ہی کوئی نہیں۔ ایک گچھا میں اتنے بہ کے کھا چھڈیا تے دوے گچھے چ دانا دانا ساتھیاں نو آ کے تبرک دے طور تے تقسیم کر دیتا۔ اگوں پھر اس نے فارسی شعر لکھے جڑے گلشن توحید و رسالت درج کیتے گئے نے۔ یہ کہندا ہے کہ حضرت مریم دے کول رزق آندا ہے جنت دا، مگر زندگی چ آندا ہے، وفات تو بعد آنا ثابت کوئی نہیں۔ اور نبی پاک دی پاک بیوی دی شان وے کہ قبر چنا دے کو رزق آ بھی رہا ہے تے جڑا منگتا در تے اج بھی آ جاوے قبر چ باہر آپ اونوں بھی رزق عطا کر سکدی ہے۔ تکبیر، نعرہ رسالت، رسول اللہ، ہولی نعرہ مارو شریکاں لیو کوئی سن لے سی کہ اس نعرہ تکبیر، نعرہ رسالت، جدا انہاں دی اپنی واری ہوئے پھر قبراں والے سن دین، مڑ انہاں دے کولوں خوراک منگ دین، پھر آدن سانو مہمان بناؤ ساڈے پیٹ نو بھرو۔ یہ وکری گل ہے بھی ساڈا پیٹ اتو بری وے تو زندگی بھر یاد رکھدے ہیں تے انہاں دی شاناں بیان کردے ہیں، اے مطلب کڈ رہے ہیں تے مڑ آکڑ رہے ہیں۔ فرق اے وے اساں لوکاں وچ وفا وے، اے لوگ بے وفا ہیں، مطلب دے ہیں، مطلب پورا ہو جاوے تو کنڈ پھیر جان دین پھر منکر ہو جان دین۔ وہ مولوی اسماعیل کہندا ہے کہ میرے پیر نو قادری تے نقشبندی فیض کتھوں ملیا؟ مہینہ پورا غوث پاک رضی اللہ عنہ تے شاہ نقشبند رضی اللہ عنہ دلی آ کے سید احمد بریلوی دی حویلی بیٹھے رہے، حضور غوث پاک فرماندے آن میں قادری بناونا ہے، حضرت شاہ نقشبند کہندے آج میں نقشبندی بناونا ہے۔ مہینہ پورا جھگڑا چلتا رہا، مہینے تو بعد سلو ہو گئی تے 2 ہستیاں ایک ایک پور پورا پرزور توجہ کر کے تاثیر کر کے قادری ولایت بھی دے دیتی، نقشبندی ولایت بھی دے دی۔ یہ تہاڈی واری ہوئے تو مڑ سینکڑے میل دور ہوندیاں بھی تے صدیاں دنیا تو کوچ کیتیاں بھی گزر جان تو پتہ لگ جاندا ہے کہ ہن کوئی ایہو جہا بندہ پیدا ہو چکا ہے کہ انہوں اسی توڑ جا کے فیض دیا بھی۔ مڑو قبراں چوں باہر آ جان دین، تواڈے گھری پہنچ وین دین، تواڈیاں حویلیاں بھی بجھ لین دین، تواڈیاں شکلاں بھی معلوم کر لین دین تے توڑ تانوں آ کے فیض بھی دے وین تے ساڈی واری ہوے تو مر بھی وین دین، مڑ بے علم بھی ہوندے، مڑ قبر چوں باہر بھی نہیں آ سکدے تے کھجی دی گکڑ دے اوتے جڑا پردہ ہوندا ہے او دے مالک بھی نہیں ہوندے۔ تو ولایتاں دینا تے توڑ گھر آ کے دینا اے اوکھا کام ہے یا گکڑ دے اوتے چٹے پردے دا مالک ہو جانا اے زیادہ مشکل کام ہے۔ مولا علی دے بارے حضرت فاطمہ زہرا دے بارے کہندا ہے کہ مولا علی نے پانی بھر بھر کے لے آندے ٹین تے حضرت زہرا نے میرے پیر سید احمد نو غسل دیتا، مل مل کے نوایا
تے جس لے غسل آ گیا مڑ بیش قیمت تے فاخرہ لباس تے پوشاک او سید احمد بریلوی نو پوا دیتی. جڑے کھجی دی گکڑ تے موجود بریک پردے دے مالک نہیں انہاں نو ایڈے سوٹ کتھوں لگ پے جڑے تواڈے پیو نو آ کے گھر پوا گئے. عجیب تماشا ہے. ساڈے واسطے ہور دین ہے اپنے واسطے ہور دین ہے. ساڈے واسطے کھجی دی گکڑ تے بریک پردے دے مالک نہیں تے تواڈے واسطے پورے سوٹ لے کے پھردے ہوندے اور توڑ گھر آ کے پواون. تو پتہ لگدا ہے انہاں کول دوہرا اسلام ہے. جویں کسائیاں حلال حرام دی چھریاں وکھریاں وکھریاں رکھی ہوئی ہوندیاں انہاں بھی یہ چھرے وکھرے وکھرے رکھے ہوئے اپنے واسطے ہور استعمال کر دین ساڈے واسطے اور چھرا استعمال کر دین. لو جی آپ فرما رہے ہیں بھی دلیل دیتی جاندی ہے کہ سعودی عرب والوں نے کول ساڈے والا عقیدہ ہے لہذا 80 بار حق ہے. سعودی عرب والوں کول تواڈے والا عقیدہ ہے. تواڈا مولوی حسین احمد کہندا ہے کہ وہابی خبیث ہیں انہاں دے عقیدے ہور ہیں تے علماء دیوبند دے عقیدے ہور ہیں. ذرا شہاب ثاقب پڑھ کے ویکھو جگہ جگہ وہ کہندا ہے وہابی خبیثہ یہ نہیں مانتے وہابی خبیثہ یہ نہیں مانتے. مثلا یا رسول اللہ دے بارے کہندا ہے کہ وہ مطلقاً شرک کہندے اسی 5 صورتاں وچ جائز بندے ہیں. او دلائل الخیرات دا پڑھنا شرک سمجھ دین. ساڈے بزرگ پڑھدے بھی ہیں تے مریداں نو پڑھن دا حکم بھی دین دین. او قصیدہ بردہ پڑھنا شرک سمجھ دین. ساڈے بزرگ پڑھدے بھی ہیں تے پڑھن دا حکم بھی دین دین. آپ جا کے کہندا ہے وہابیہ خبیثہ یہ نہیں مانتے وہابیہ خبیثہ یہ نہیں مانتے. محمد ابن عبد الوہاب دے بارے کہندا ہے کہ وہ ایک ظالم خوخار فاسق شخص تھا عقائد باطلہ اور نظریات فاسدہ رکھتا تھا. اہل حرمین کو اس سے وہ نفرت ہے جو نہ یہود سے ہے نہ مجوس سے ہے نہ ہنود سے ہے اور ہونی بھی چاہیے کیونکہ جو تکلیف ہے اسے اس سے پہنچی ہے نہ یہود سے پہنچی ہے نہ ہنود سے نہ مجوس سے. دوے پاسے تسی کہندے ہو کہ او خارجی ہے او ظالم ہے تے ہور تسی کہندے ہو ساڈا عقیدہ اوتھے تو ظالم والا خوخار والا فاسق والا عقیدہ ہی جے نال اہل حرمین نو او نفرت ہے جتنی ہندوؤں نال بھی نہیں تے مجوسیاں نال بھی نہیں تے یہودیاں نال بھی نہیں تے نال او نفرت ہے جے کل تک خبیث ہم تے پاک میں ہو گئے تے جے اج پاک ہیں تے پہلے کیوں آکھیا ہے کہ خبیث ہیں. جے پہلے سچے ہے تے اج جھوٹے ہو جے اج سچے ہو تے پہلے جھوٹ بولے. حسین احمد مدنی کہندا ہے کہ انہاں نجدیاں دا عقیدہ ہے کہ جیڑا نبی پاک دے روزے دی نیت تے جاوے وہ اتنا گناہگار ہے جتنا زنا کرن والا گناہگار. ثواب نہیں ملتا نبی پاک دے روزے دی نیت کر کے جاؤ تو بلکہ زنا جتنا گناہ ملتا ہے. انہاں تو پوچھو تہاڈا ہی عقیدہ ہے. انہاں دی کتاب المحنت جڑی لکھی ہے اس وچ موجود ہے کہ اے سرکار دی بارگاہ دی حاضری بہت بڑا ثواب والا کام ہے اعظم المستحبات وچوں ہے. انہاں دا عقیدہ ہے کہ زنا دے برابر ہے. مڑ جی وہ تہاڈا عقیدہ ہے تے محنت کیوں بکواس کیتے رہے جھوٹ کیوں بولے. مولوی حسین احمد کہندا ہے قرآن دا عقیدہ ہے کہ ہاتھ دی سوٹی نبی نالوں زیادہ فائدہ دین والی ہے. کیوں کتا جے حملہ کرے تو سوٹی نال تو انہوں چک سکیندا ہے مار سکیندا ہے نسا سکیندا ہے تے نبی نال کیویں کتا بھجا سکیندا. اے تمثیلاں انہاں نے دتی ہوئی ہیں تے کل تک تے کہندے انہاں دے اے گستاخیاں اے بے ادبیاں لہذا او خبیث ہیں. اج کیویں دعویٰ کردے ہو تو انہاں دا تے ساڈا عقیدہ ہے کہ اے دا مطلب ہے تسے منافقت تو کم لئی رکھیا ہے. کل تک تو امید ہے کہ نجدی ختم ہو جاسن اس واسطے تسا انہاں دے خلاف بول دے رہے تے جس لے سمجھا جڑا چھوڑ گئے تے او امیر بن گئے تے انہاں دے کول دولت بڑی ہے تے سانو بھی کچھ اتھوں لب سکدا ہے. ہن تعریفاں شروع کر لیاں انہاں دیاں. نہ تہاڈا کل کوئی اعتبار آئی تے نہ اج کوئی اعتبار ہے کیونکہ تسی پیسے دے پیچھے ہو. ساڈے مولوی شیر محمد صاحب فیصلہ آباد والے کہندے ہوندے نے جویں کھگار سٹو تے ککڑی کھگار ال دوڑ دیے اے بھی پیسہ جدے تک لین انجے پیچھے دوڑ دے جان. لہذا اج پیسہ انہاں دے کول آ گیا تو ہن او پاک ہو گئے. کل تک وہ غریب ہاں اے سیال سونا نہیں نکلیا اس لیے وابی خبیث بن گئے اور اے انہاں تو بیزار ہو گئے. تو اس واسطے جے کل سچے آن تے اج جھوٹے تے جے اج سچے تک پہلے انہاں دے وڈ کے جھوٹ بول گئے. اللہ انہاں جھوٹیاں دے کول بچاوے. وآخر دعوانا